ایہہ کوئی بڑی پرانی گل نہیں، کجھ دیر پہلاں بندے کول بیٹھے ساں، اوہ آکھن لگا، میں پریشان بے پا، اینی ٹینشن دے وچ آں کہ میں تے مرن نوں تھاں پیا لبھنا، ایہہ موت دی آرزو پیا کرنا۔ اوہنوں پچھیا کہ ٹینشن دی کوئی ریزن؟ یار، پریشانی دی کوئی وجہ وی تے ہوندی اے نا، کی گل، ایڈا کیوں پریشان ایں؟ اوہ آکھن لگا کہ جنہاں دا میں قرضہ دینا اے نا، اوہناں میرا بوہا پٹ ماریا۔ ایہہ لین دین والیاں مینوں ذلیل کر کے رکھ چھڈیا۔ اوہ آکھن لگا، جتھے جتھے میری سلام دعا سی نا، ایہہ میرا بہن کھلون، جتھے جتھے میرا تعلق ہے سی، ایہہ جنہاں دے میں پیسے دینے نیں، مینوں تھائیں تھائیں بہہ کے بھنڈیا نیں، ایہہ ذلیل کیتا نیں۔ فیر میرے رشتے داراں چ وی مینوں کھجل کیتا نیں، مینوں انج دا بے عزت کیتا نیں کہ میں گلی محلے وی منہ کڈھن جوگا نہیں رہیا۔ میں تے ہن مرن نوں تھاں پیا لبھنا۔ میں اوہنوں پچھیا، میں، یار، میں تینوں ذاتی طور تے جاننا، نہ توں سگرٹ پینا، نہ شراب پینا، نہ مجرے ویہنا، نہ کنجرخانے جانا، نہ جوا کھیڈنا، تیرے چ کوئی ایسا ویسا عیب وی نہیں، تے اینا قرضہ توں کیویں اپنے سر چاڑھ لیا؟ اوہ آکھن لگا، سب توں وڈی وجہ ایہہ وے گھمن صاحب، اج تک ہتھیں کیتا کجھ وی نہیں، تے گھر چلاندیاں چلاندیاں اینا قرضہ اپنے سر چاڑھ لیا۔ میں کہیا، چلو، اپنے منہ دس لیا نا کہ کیتا کجھ نہیں تے تاں اینا قرضہ سر چڑھیا۔ ایہہ جیہڑا ڈھڈ اے نا حضرت، ایہنوں گنڈھ نہیں وجدی۔ کجھ کریے نہ کریے، کپڑا لیر وی پانا پیندا تے ڈھڈ چ وی کجھ نہ کجھ پانا پیندا۔ ٹھیک اے۔ میں کہیا، اینا قرضہ کیویں چکیا؟ اس آکھیا، شادی ہوئی سی نویں نویں تے سب توں پہلاں 50,000 روپیہ قرضہ سر چڑھیا۔ ایہہ 50,000 چکیا سی۔ اس آکھیا، اوہ 50,000 دا جدوں وعدہ آیا نا تے وعدہ خلافی ہو گئی، ایہہ پیسے کول کوئی نہیں سن۔ چلو، اوہنوں کوئی وعدے وودے دیندا رہیا کہ فلانے دن دے دیاں گا، فلانے دن دے دیاں گا۔ اوہنوں 50,000 دین واسطے فیر میں 75,000 چکیا، 50,000 اوہدا دتا تے اتلا 25,000 گھر خرچ کیتا۔ فیر اس دسیا کہ اوہدا وی وعدہ خلافی ہو گئی۔ اوہدا جدوں 75,000 دینا سی، فیر لکھ چکیا، 75 اوہدا دے کے تے اتلا 25 فیر گھر خرچ کیتا۔ اس آکھیا، اسے طرح ہی فیر جدوں اگلے دا وعدہ آیا، اوہنوں وی وعدے خلافیاں کردا رہیا، ذلیل کردا رہیا، تے اسے طرح نالے ویہار خراب ہوندا رہیا تے نالے اوہناں نوں دیندا رہیا، نالے اپنا گھر چلاندا رہیا۔ پر اج تک کیتا ہتھیں کجھ نہیں۔ قرضہ بہتا چڑھیا انج سر دے اُتے۔ میں تہانوں ایہہ گل دسنا کہ سب توں وڈی بندے دی ناکامی اور سب توں وڈا نقصان ایہہ ہوندا اے کہ جدوں بندے دا ویہار خراب ہو جاندا اے۔ بندے دا ویہار ٹھیک ہووے نا، بندے نوں ٹینشن پریشانی کوئی نہیں ہوندی۔ ایہہ لین دین والا کھاتہ کلیئر ہووے بندے دا۔ اوہ آکھن لگا، ہن اس طرح دی نوبت آ گئی اے کہ اج نہ مینوں کوئی ادھار دیندا اے، نہ مینوں کوئی قرضہ دیندا اے، تے جنہاں دے دین والے نیں نا پیسے، اوہناں مینوں کھجل کر کے رکھ چھڈیا، میں تے بہت پریشان۔ میں آکھیا، گل سن، جنی دیر تک ہتھیں کرنا کجھ وی نہیں، ایہہ ساری رات جاگدیاں رہنا تے سارا دن ستیاں رہنا، برکت کتھوں آوے؟ ایہہ تساں ویکھیا نہیں اج کل، بلکہ تسی اپنی لائف ول ذرا توجہ کریو جے، کتے تہاڈے وچ وی ایہہ عادتاں نہیں پائیاں جاندیاں کہ ساری رات جاگنا تے سارا دن سونا۔ او یار، جیہڑا رات جاگدا رہیا ہووے، اوہ دنے کیویں جاگ سکدا؟ دنے تے اوہنوں نیندر آؤنی اے۔ تے جیہڑا دنے ستا ہووے، اوہ راتی کیویں اوہ سوں سکدا جی؟ راتی تے اوہنے جاگنا ہی جاگنا۔ یاد رکھیو جے، سب توں وڈی بربادی دا منڈھ اودوں بجھ جاندا اے جدوں سورج اگدا ہووے تے تسی ستے ہووو۔ جنہاں نے کجھ بننا، کجھ کرنا، کوئی مقام پانا، اوہ سورج اگن توں پہلاں اٹھ بہندے نیں۔ ایہہ تہانوں ساریاں نوں ایہہ گل آکھنا، اپنا کردار گندا کرن نالوں اپنے ہتھ گندے کر لو۔ ایہہ جیہڑے پیسے نیں نا، اسی آہندے تے ہے واں نا کہ پیسے دی کوئی گل نہیں، پیسے دی کوئی گل نہیں۔ اللہ دی قسم اے، پیسے دی بڑی گل وی۔ ایہہ دور ایسا اے، جیہدے کول پیسہ لوکی اوہنوں پیو من لیندے نیں، تے جیہدے کول پیسہ نہیں نا ہے، بھاویں اوہ جڈا مرضی گل بات والا، لوک کہندے نیں دفع کرو پراں بندہ، کیونکہ اوہدے کول پیسہ ہی کوئی نہیں نا۔ تے جیہدے کول پیسہ، بھاویں اوہ کھچ زمانے دی چول اے نا، لوکاں اوہنوں ابو بنا لیا۔ اس واسطے کر کے اپنا لین دین والا کھاتہ کلیئر رکھو، جیہدے نال تہاڈا ویہار اے، پیسے دینے ہون یا لینے۔ دیکھو، میری اک بات سنو، لین دین ساریاں دا، میرا وی کئیاں نال ہے، بھئی میں وی کئیاں کولوں لینے نیں، میں وی کئیاں دے دینے نیں۔ ساری دنیا دا نظام چلدا اے، قرض لینا، قرض دینا۔ ایہہ ملک ملکاں دے یار قرضئی ہوندے نیں، پیسے لینا دینا کوئی بڑی بات نہیں، لیکن اپنا ویہار گندا نہ کرو، اپنا کردار گندا نہ کرو۔ جیہڑے بندے دا ویہار گندا ہو جاندا، سمجھو کہ اوہدی موت واقع ہو جاندی۔